اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اسارے سونے تے پیارے براوو، عزیز وقارب رشتہ دار جیرے پریشان ہیں، تکلیف چن، مصیبت چن، بدھ لڑی صلاۃ و حاجات دا نماز دور کا نماز نفل پڑھنی پوندی ہے۔ صلاۃ و حاجات میرے نبی فرمایا جیرا بندہ اے نماز پڑھ گنے ساری عمر فرشتے اندے واسطے ثواب لکھ دے رہے ہیں۔ ظہر دی نماز تو بعد عصر تک، سمجھو عصر دی نماز تو پہلے 2 رکعت نماز نفل صلاۃ و حاجات، ہر پریشانی دا حل ہے، ہر ٹینشن دا حل ہے، ہر مصیبت دا حل ہے۔ لہٰذا جو 2 رکعت نماز نفل صلاۃ و حاجات دا اہتمام کرے سو، شرط یہ ہے کہ پہلی رکعت بندہ کرنے اللہ اکبر ثنا پڑھ دے، الحمد شریف پڑھ دے، ولا کل شریف یا کوئی صورت بندہ پڑھ دے، اتھا پڑھنے سورت فلک 10 مرتبہ پہلی رکعت مکمل کرے سو، ولا دوسری رکعت جملے ہو سو، ولا الحمد شریف پڑھ سو، ولا سورت ناس قل اعوذ رب الناس 10 مرتبہ پڑھ سو، ولا جملے دوسری رکعت مکمل کرے سو، سلام پھرے سو، ولا اپنی دعا منگ سو، جو پریشانی ہے، مصیبت ہے، ٹینشن ہے تو آکوں یا میں کوں سارے صلاۃ و حاجات دا۔ تے میرے نبی فرمائے بدھ والے دن ظہر دی نماز تو بعد تے عصر کو پہلے اے قبول دعاواں دی قبولیت دا ٹائم ہے۔ سارے پیارے تے سونے نبی دعا کیتیاں نے تے بدھ والے دن حضور کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم دے چہرے تے مسکراہٹ آئی۔ صحابہ پوچھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرے تے مسکراہٹ ہے؟ حضور فرمائے بدھ والا دن قبولیت دا دن ہے، اندے وچ دعاواں قبول تھینیاں، لہٰذا کوشش کرے سو جیرے دوست احباب سنگت عزیز وقارب ارد و گرد پوری دنیا کتھے میری آواز پجدی پئی ہے، این میسج کو اگنور نہ کرے سو، این الفاظیں کو اگنور نہ کرے سو، محبت نال دلچسپی نال خشوع و خضوع نال این نماز دا اہتمام کرنے، این نماز پڑھ دن نفلی نماز دن صلاۃ و حاجات۔